سبسکرائب کیجیے ہمارا چینل اور دبائیں اس بیل آئیکن کو تاکہ آپ کو ریگولر نوٹیفکیشن اپڈیٹس مل سکیں۔ سائیاں دا وی نورِ نظر۔ عبادت سمجھ کے درود پاک اک واری سارے بیلی اچی آواز نال درود و سلام پیش فرما دیو۔ میں کہیا درود شریف پڑھ لو سارے بیلی۔ چلو جنہاں نوں آؤندا اے پڑھ لو، جنہاں نوں نہیں آؤندا سن کے پڑھو، پڑھو سہی ماشاءاللہ سارے، ماشاءاللہ تسی۔ الحمد لله وكفى والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم. يا رسول الله انظر لنا، يا رسول الله انظر لنا، يا حبيب الله اسمع قالنا، إنني في بحر غم مغرق، خذ بيدي سهل لنا إشكالنا. امداد کن، امداد کن، از بحرِ غم آزاد کن، در دین و دنیا شاد کن، یا غوث اعظم دستگیر. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ مل کے پڑھیے، بآواز بلند پڑھیے، جنوں جیہڑا درود آؤندا اے، نوکر بن کے پڑھیے۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله۔ اگے پچھے تہاڈی مرضی اے، اج سیداں دے نانے دی خوشی دی محفل اے۔ جیہڑا سیداں دا نانا دا نوکر خوش اے تے خوش ہو کے بآواز بلند پڑھے، الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله۔ تک کے نبی کہوے ہر کوئی۔ معراج شریف دا مہینہ اے، تے اسے حوالے نال بھئی آقا جدوں گئے نا بیت المقدس دے اندر تے نبیاں نے آقا نوں ویکھیا تے ویکھ کے بولے، تک کے نبی کہوے ہر کوئی، صاحبِ حسن ایویں ہوندے۔ تک کے نبی کہوے ہر کوئی، او تک کے نبی کہوے ہر کوئی، صاحبِ حسن ایویں ہوندن۔ کہندا پھرے لوکو فلکاں دا چن، کہندا پھرے فلکاں دا چن، عرشاں دے جن ایویں ہوندن۔ کہندا پھرے فلکاں دا چن، کہندا پھرے۔ اسی پننے معاذ فقیر جو ہیں، در جان سنجان تے آئے آں، تیں جیہا نہیں۔ لجپال ملیا۔ ساری دنیا چھان تے آئے آں، ساکوں در توں خالی ماہی نہ موڑیں، اسی دامن تان تے آئے آں۔ اج سبقت پنن دی چس آوسی، کہیں وسدے بھان تے آئے آں۔ تک کے نبی کہوے ہر کوئی صاحب حسن، ایویں اودھروں تک کے نبی۔ اسرا دی شب فرمایا رب، جبریل رکھ تلیاں تے لب۔ چمن دے لئی، گھمن دے لئی سوہنے مٹھن، ایویں اودھروں تک کے نبی کہوے ہر کوئی او تک کے نبی۔ کیا؟ فرمایا جس نوں شاہ امم۔ جیو، جیو۔ فرما کے دتا جس نوں علم، مرحب کہوے کھا کے زخم، مرحب کہوے کھا کے زخم، خیبر شکن، ایویں اودھروں تک کے نبی کہوے ہر کوئی او تک کے نبی کہوے ہر کوئی۔ مختار نی مندا مدنی کوں، اکھ نکتی کوں ڈس کے جوڑے۔ ابو جہل دی مٹھ وچ پتھراں کوں اللہ اللہ۔ پڑوا دس کے چھوڑے۔ سجھ لہندا مغرب تھی گئی اے۔ کیا بات، کیا بات۔ دیگر دی جا تے کیں موڑے۔ ہتھ رکھ قرآن تے دس تاں سہی، اے چن اسمانی کیں تروڑے۔ نہایت ہی واجب الاحترام، عالی مقام، عالی شان علماء کرام، عاشقان مصطفیٰ، غلامان مصطفیٰ، ہر قسم دی حمد و ثنا اس کریم خالق و مالک واسطے جس دی ذات دے اندر، صفات دے اندر نہ ہی کوئی شریک ہے اور نہ ہی کوئی شریک ہو سکدا ہے۔ لاتعداد کروڑاں کھرباں درود و سلام اس نبی دی ذات تے، جس نبی تے درود و سلام ایتھے وی پڑھیا جاندا ہے تے اوتھے وی پڑھیا جاندا ہے۔ احباب ذی وقار، تسی سارے بیلی وی اس بات نوں بخوبی جاندے ہو بھئی اج دی بابرکت محفل پاک غالباً پنجویں محفل میلاد مصطفیٰ اور پنجتن پاک دے نوکر بھائی جناب غلام عباس سعود صاحب ماشاءاللہ اپنے ڈیرے تے اپنے رفقا، اپنے بھراواں دے نال یا بیلیاں دے نال ماشاءاللہ عقیدت محبت رکھدے ہویاں سیداں دے نانے دا میلاد ہر سال ہی کراندے نیں۔ اس سال انہیں آکھیا بھئی شاہ جی، میرا دل ہے بھئی نانے تہاڈے دا میلاد ہے تے تہانوں بلانا ہے تے تہانوں تہاڈے نانے دے نوکراں دی زیارت کرانی ہے۔ تے قبلہ ماشاءاللہ سیدی و مرشدی آل نبی اولاد علی، اج دی صدارت پاک جیہڑی نوں قبلہ سید پیر ارم بادشاہ ماشاءاللہ فرما رہے نیں اور تہانوں زیارت وی کرا رہے نیں تے صدارت وی فرما رہے نیں۔ تے کمال دی بات ایہہ وے بھئی صدارت وی سیداں دی ہے تے ذکر وی سیداں دا ہے تے محفل وی سیداں دی تے کرن والے وی سید۔ تے نوکر سیداں دے نیں، ماشاءاللہ نوکری دا ثبوت پیش کیتا ہے۔ تے میں حاضر ہو گیا تے مینوں جیہڑا اس موضوع ذمے لایا، انہیں مینوں آکھیا، قبلہ شاہ جی، اج نا حضرت یوسف پاک بیان کرنا ہے۔ میں کہیا، یوسف سائیاں دا نوکر ہے تے میرا دل ہے میں انہاں دا ذکر کر لواں جنہاں دا ذکر سن کے یوسف وی خوش ہوندا ہے۔ بہرحال مینوں بیلی حکم کیتا، میں کہیا کدھرے ناراض ہی نہ ہو جائے۔ تے میں تہاڈے سامنے جناب یوسف پاک دی عظمت و شان بیان کرن والا ہاں۔ یوسف ایسا نبی سی جیہدے بابے دے 12 پتر سی۔ کنے پتر سی؟ تھوڑی جیہی ہور آواز بولو جی۔ ماشاءاللہ، تسی بازار چ بڑے کھل کے بولدے ہو، لڑائی وچ تسی معافی نہیں دیندے۔ سائیاں دے ذکر چ تسی انج پئے ہوندے جیویں امانتاں پئیاں ہوندیاں، مینوں ہلایا جلایا نہیں جاندا۔ میں قبرستان نہیں بول رہیا، محمد دیاں نوکراں وچ پیا بولنا۔ تے اج نالے تسی ایتھے سائیاں دے ذکر چ وی بولدے ہو نا، تے کل انشاءاللہ محشر والے دن وی تسی بولو گے۔ یوسف پاک دے بھرا 12 سی، آپ دے سمیت یعقوب پاک دے بیٹے سی، تے یعقوب وی نبی سی تے یوسف وی نبی سی۔ اسی تے ساریاں نوں منن والے ہاں نا۔ بہرحال ایہہ وی مننے آں بھئی ہین سارے نبی، عظمتاں تے شاناں والے نیں، تے نال ایہہ وی عقیدہ ہے جنہوں جنی شان ملی، اوہ ساڈے نبی دا صدقہ ہی ملی ہے۔ ہاں، ایہہ وی عقیدہ ساڈا نال ہے۔ بھائی ساؤنڈ والے، یوسف پاک دے بھرا، اللہ دا قرآن آکھدا ہے، کدی قرآن پڑھ کے ویکھو تے فیر تہانوں سواد آوے۔ میرے کولوں سنو قرآن، تہاڈا تازہ ہووے ایمان۔ اللہ دا قرآن آکھدا ہے، محمد اعلان کر دیو، وجاءوا علی قمیصہ بدم کذب قال بل سولت لکم انفسکم امرا فصبر جمیل۔ سبحان اللہ۔ رب دا قرآن سوہنا ہے، جس نبی دا ذکر پیا کرنا واں، او نبی وی بڑا سوہنا ہے۔ اللہ اکبر، رب دا قرآن بولیا، وجاءوا علی قمیصہ بدم کذب قال بل سولت لکم انفسکم امرا فصبر جمیل۔ اللہ، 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 اللہ۔ اللہ دا قرآن آکھدا ہے، اک دن جناب یوسف پاک دے بھرا اکٹھے ہوئے، انہاں ساریاں صلاح کیتی، بابا یعقوب یوسف نال بڑا پیار کردا ہے، اسی یوسف نوں مار دینے آں، او پیار ساڈے حصے وچ آ جائے گا۔ اللہ اکبر۔ بھائی عباس سہو دے ڈیرے تے ذکر رسول سنن والیو، او جنوں رب نہ مارے، اونوں مار سکدا ہی کوئی نہیں۔ تے جنوں رب پیا ماردا ہووے، اونوں بچا کوئی نہیں سکدا۔ یوسف دے بھرا چک کے لے آئے۔ سنو بھائی غلام عباس دیو بھائیو، منن والیو، عقیدت مندو، یوسف پاک نوں موڈھیاں تے چا کے لے آئے۔ آکھن لگے، بابا، اسی شکار تے جان لگے ہاں، مہربانی فرما، یوسف ساڈے نال گھل دے۔ فرمایا، بیٹا، یوسف نوں لے تے جاؤ، پر خیال کریا جے، کدھرے کوئی بگھیاڑ میرے یوسف نوں کھا نہ جائے۔ کیا بات! نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ یا بابا، انہاں آکھیا، بھراواں آکھیا، بابا، جیہڑے ساڈے جیہے 12 بھرا ہن، اوہدے ول میلی اکھ ویکھ کوئی نہیں سکدا۔ مارنا تے دور دی بات ہے۔ بھراواں دا پتہ اودوں لگدا ہے، میاں صاحب آکھدے نے، جدوں بخت بندے دے ہرے ہوون، او بھاویں سر تے لالاں دی پنڈ ہووے۔ ہون کھرے تے وکن بازار کھوٹے، بھاویں پچھوں دلالاں دی ترنڈ ہووے۔ گڈیے کنک دی اگ بگھاٹ پاؤندا لوکو اوئے، بھاویں خاص نیائیں دی ونڈ ہووے۔ بھراواں باجھ محمد اوئے کڈھ ننگی، بھاویں پچھوں قبیلے دا ترنڈ ہو۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ یوسف دے بھرا لے کے ٹر پئے نے یوسف پاک نوں۔ ایہہ پیغمبر سی، جدوں لے کے ٹرے نے، جاں شہر چوں باہر ہوئے، بھراواں دے دل چ حسد سی، بغض سی، بھئی یوسف نوں ختم کرنے آں۔ بابا جیہڑا یوسف نال پیار کردا ہے، اوہ وی ساڈے نال کرے گا۔ اوئے سنو سرکار دیو نوکرو، یوسف دے وڈے بھائی نے یوسف دے منہ تے تھپڑ ماریا، چنڈ ماری، اک نے مک ماریا۔ پیغمبر دیاں اکھاں وچوں ہنجو آئے، آکھیا، میں تہاڈا نکا بھرا واں تے نکیاں نال پیار کیتا جاندا ہے، ایہہ چنگا پیار پئے کردے ہو؟ انہاں آکھیا، یوسف، اسی تینوں چنڈ مک مارن نہیں آندا، بلکہ ختم کرن آئے آں۔ اوئے جنوں رب نہ مارے، اللہ اللہ۔ اوہنوں مار کوئی نہیں سکدا۔ اوئے بھائی عباس دے ویہڑے چ ذکر سرکار سنن والیو، اللہ اکبر۔ پیغمبر نے چہرہ اوداں کیتا ہے، آکھیا تیریاں توں جاننا ہے، تیری شان، وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔ سبحان اللہ۔ توں چاہویں تھپڑ مراویں، توں چاہویں بادشاہ بناویں، ایہہ تیریاں مرضیاں نیں۔ یوسف پاک دیاں بھراواں نے کی کیتا اے؟ پیغمبر دی قمیض لاہی اے، جدوں لاہ کے دسدے نیں، لکھن والیاں لکھیا اے، مفسرین آکھدے نیں، رب دا قرآن آکھدا اے، کنعان دا جنگل سی، کھوہ سی، اتوں چوڑا سی، تھلوں سوڑا سی، بڑا زہریلا پانی سی۔ بھراواں آکھیا، یوسف نوں وچ سٹنے آں، مر جائے گا، ساڈے ذمے نہیں لگے گا۔ جدوں بھراواں رسا پا کے لمکایا، اللہ فرمایا، جبریل، اک واری فیر بولو، بولو۔ آ تھوڑا جیہا سبحان اللہ دا والیم اچا کر لو۔ جبریل، جی رب جلیل۔ فرمایا، ویکھ رہیا؟ یا اللہ ویکھ رہیا۔ کی پیا ویہنا ایں؟ مولا، یوسف دے بھرا جیہڑا یوسف نال سلوک پئے کردے نیں۔ فرمایا، جبریل۔ جی رب جلیل۔ ایہہ کوئی عام بندہ نہیں اے، میرا نبی اے۔ یوسف میرا نبی اے، ایہدے پانی دے پہنچن توں پہلے جنت وچ جا، جنتی تخت لیا، یوسف دے پیراں تھلے وچھا۔ جبریل آکھدا، میں پوری طاقت دے نال جنت چ گیا، سدرہ تے بیٹھا سی۔ آہدا، تخت لے کے یوسف دے بھراواں رسا کٹیا اے، آہدے نیں تھلے نہیں پہنچے، تخت لے کے پہنچ گیا۔ جبریل آکھدا اے، جہاں نبی تخت تے بیٹھا اے، اک پیر نبی دا پانی تے لگا اے، پانی زہریلا سی، کوڑا سی، نبی دا پیر لگا اے، کوڑا کوڑا نہیں رہیا، مٹھا ہو گیا۔ کیا بات! نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ نبی دے پیراں نوں پانی لگے تے پانی کوڑا نہیں رہندا، تے جیہڑا سائیاں نال لگدا اے۔ سبحان اللہ، اک واری فیر آکھ لو۔ پیغمبر دے پیراں نال پانی لگا، اوہنے نبی دے پیراں نوں چمیا۔ اوئے نبی دے پیراں نوں چمیا اے، کوڑا کوڑا نہیں رہیا، مٹھا ہو گیا اے۔ اللہ اکبر۔ کی ہویا اے؟ یوسف دے بھرا یوسف دی قمیض لئی اے۔ قرآن آکھدا اے، انہاں ذبح کیتا بکری دا بچہ، اوہنوں خون لایا آلودہ، لے کے قمیض ٹر پئے، رون لگ پئے۔ بابے دے سامنے جدوں پہنچے، پیغمبر پچھیا، بیٹا، کیوں روندے آئے ہو؟ انہاں آکھیا، بابا، بڑا وڈا نقصان ہویا۔ بیٹا، کی ہویا اے؟ بابا، یوسف نوں کپڑیاں کول بٹھا گئے سی، واپس آیاں بگیاڑ کھا گیا۔ پیغمبر گل سنی، اکھاں چ ہنجو آ گئے۔ پچھیا، بیٹیاں، بابا کیوں روئے ہو؟ فرمایا، رویا اس واسطے آں، ٹر گئے یار محبتاں۔ جیو۔ ٹر گئے یار، او لوکو، محبتاں والے، تے نال ہی لے گئے ہاسے۔ دل نہیں لگدا یار محمد، ہن جائیے کیہڑے اللہ اللہ۔ پاسے۔ دل نہیں لگدا، لگدا جنا لنگر عباس دے گھروں پیر جی میں کھادا نا، میں اونا کو زور پیا لانا۔ تے جنا لنگر سیداں دے نانے دا صدقہ تسی کھاندے ہو نا، اونی کو سبحان اللہ بندی۔ دل نہیں لگدا یار محمد، ہن جائیے کیہڑے پاسے۔ پیغمبر قمیض ویکھی اے، ویکھ کے مسکرا پئے، پچھیا، بیٹیاں، بابا کیوں ہسے ہو؟ توجہ ہے؟ کیوں ہسے ہو؟ فرمایا، ہسیا تاں واں، اس خون وچوں مینوں میرے یوسف دی خوشبو نہیں آندی۔ اس خون وچوں میرے پتر دی نبوت دی خوشبو نہیں آندی۔ انہاں آکھیا، بابا، یوسف دی قمیض اے۔ فرمایا، قمیض تے میرے پتر دی اے۔ لکھن والیاں لکھیا بھئی اوہ قمیض پاڑنی بھل گئے۔ بگھیاڑ دا انہاں تے ناں لے لیا، پر پاڑنی بھل گئے۔ پیغمبر ویکھ کے مسکرائے، انہاں آکھیا، بابا کیوں ہسے ہو؟ فرمایا، ہسیا تاں واں، ایڈا چلاک بگھیاڑ سی، یوسف کھا گیا اے، قمیض دا بڑا ادب کیتا سو۔ قمیض نوں آکھیا ہی کجھ نہیں۔ انہاں آکھیا، بابا سانوں نہیں پتا یوسف نوں بگھیاڑ کھا گیا اے۔ آپ نے فرمایا، جاؤ فیر لے آؤ اوہنوں جیہڑا کھا گیا اے۔ پیغمبر دیاں اکھاں چوں ہنجو۔ فرمایا، ملک الموت! جی پیغمبر۔ فرمایا، میرے یوسف نوں میرے رب بلا لیا اے۔ عرض کیتی، آقا، اجے اوہ ویلا آیا ہی نہیں اے، اجے تے تیرے یوسف نے مصر دا بادشاہ بننا۔ ہائے ہائے۔ اچھا، اوہ لکھن والیاں لکھیا بھئی سرکار دے پتر نا بگھیاڑ پھڑ کے لے آئے، تے جدوں بگھیاڑ آیا نا نبی دے سامنے، فیر نبی دا ویکھنا اپنا ویکھنا نہیں ہوندا۔ سرکار ویکھ کے نا فرمایا بھئی کیہڑا منہ لے کے جانا ای رب دی عدالت چ؟ تیرا، فرمایا، گریبان ہوئے گا، یعقوب نبی دا ہتھ ہونا اے، میں تینوں اوتھے کھلا کے پچھاں گا، میرے یوسف تیرا کی نقصان کیتا؟ میرے یوسف، میرے گھر دی رونق نوں ختم کرن والیا، تیری میں اوتھے رب دی بارگاہ شکایت کراں گا۔ ہن پیغمبر ویکھیا، جدوں بگھیاڑ سنی گل تے اوہنے آکھیا، مالک میری زبان دے، میں تیرے نبی نال گل کراں۔ اللہ فرمایا، جبریل! جی رب جلیل۔ فرمایا، جا میرے نبی نوں آکھ بگھیاڑ دے سر تے ہتھ رکھے۔ اوئے نبی ہتھ رکھے، بے زبان بولن لگ پوندا اے۔ نبی ہتھ رکھیا اے، بگھیاڑ بولیا نے، آکھیا، لبیک یا نبی اللہ، میں حاضر ہاں۔ فرمایا، ایہہ دس میرے یوسف نوں کیوں کھادا ای، کیوں کھادا ای؟ بگھیاڑ رو کے بولیا نے، آکھیا، پیغمبر، یوسف کھانا بڑی وڈی ساری گل اے۔ اللہ، اللہ، اللہ۔ یوسف کھانا بڑی وڈی گل اے، میں اک تہانوں چھوٹی جیہی سناواں۔ فرمایا، سنا۔ آکھن لگا، پیغمبر، جتھے تہاڈیاں بکریاں چردیاں نیں، جتھے تہاڈیاں بھیڈاں چردیاں نیں، اللہ دے نبی، میں اوہ جنگل ہی چھڈ کے نس جانے آں۔ ایتھے نبی دیاں بکریاں چردیاں نیں، کدھرے بے ادبی نہ ہو جائے۔ یوسف کھانا بڑی وڈی گل اے۔ فرمایا، توں نہیں کھادا؟ حضور، نہیں کھادا۔ اوہنے آکھیا، یا نبی اللہ، گل تہانوں دساں؟ فرمایا، دس۔ بگھیاڑ بولیا، اوہنے آکھیا، یا نبی اللہ، جس جنگل اندر اتے دنبے چرن توں ساڈے، یا نبی اللہ، جس جنگل اندر اتے دنبے چرن توں ساڈے، بے ادبوں نہ مارے جائیے، اسی جانے آں دور دراڈے۔ اللہ دے نبی، اسی جنگل ایتھے نبی دیاں بکریاں چردیاں۔ کیا بات! نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ جیہڑا راضی بیٹھا، اک واری فیر سبحان اللہ۔ سبحان اللہ لفظ چنگا اے، بھیڑے منہ چوں نہیں نکل سکدا۔ نالے سبحان اللہ آکھو تے نالے سجے کھبے ویکھو بھئی کیہڑا بھیڑا منہ اے جیہڑا اجے وی نہیں پیا بولدا۔ باقیاں دی تے معافی اے، جیہڑے فرنٹ سیٹاں تے بیٹھے ہو، اک واری فیر سبحان اللہ۔ اللہ اکبر۔ میں عرض پیا، کیونکہ فرنٹ سیٹ تے سونا منع اے، انج گل اے نا؟ تے جاگدا اوہی اے، پیر بیٹھے نیں، جنہوں سائیں جاگ لا دے۔ ہر بندہ نہیں جاگدا، بلکہ وارث شاہ آکھیا جی رات دا جاگنا۔ کیا بات! جیندے پئے۔ بہت مشکل۔ جیو۔ راتی جاگدا یار دا یار راتی، یا جاگدا۔ عشق دی اے مرض والا اے۔ سبحان۔ یا جاگدا سخت بیمار تے۔